ملاد منانا جائز ہے جی؟ دیکھو جی ملاد منانا شرک ہے، لکھ لانا دینا کا شرک ہے، جمن دلانا ملاد منانا شرک ہے۔ ظالمہ تیری شادی جس دن ہوئے اگلا دن آوے تو سال گرہ منانا جی ایس دن میری شادی ہوئی تے حضور دے جو ملاد دے باری آوے حضور عالم صلی اللہ علیہ وسلم دی آمد تے بلا کون رویا؟ حدیث جاندہ ہے شیطان رویا سی۔ ہون جدو حضور دی آمد قریب اندینا تے شیطان دے بھائی چیلے چمچے کڑچے او دے پیر بھائی روندے نے، لیکن حضور دے جڑے غلام جڑے صدیق اکبر دے منن آلے نے او خوشیاں مناندے نے، وہ یہی آخدے نے سونیا اساں اپنی استعداد دے مطابق حلال پیسیاں تے تیرا ملاد کراواں گے۔ حضور فرمانے نے عرش والے فرش والے سب تے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے، محبوبہ کس منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے۔